السلام علیکم دوستو، خوش آمدید کہنے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ دوستو، تہاڈا ویر ارسلان تہاڈے واسطے حاضر ہے اک نویں ویڈیو لے کے اج دی۔ تے اج دی ویڈیو چ میرے دوست سکرین تے دیکھ رہے نیں پوائنٹر فیمیل، ماشاءاللہ بڑی خوبصورت شوقیہ رکھن والی فیمیل، فل بلیک کلر دے وچ، پیور پوائنٹر۔ تے ایہہ تہاڈے سامنے 3 مہینے عمر۔ تے ایہہ چیک کر لو فیمیل، ماشاءاللہ ٹیل شیل وی، چمڑی وی، سکن وی، تے کن ماشاءاللہ بڑے پیارے نیں، بالکل گول کن آ۔ جے کوئی دوست شوقیہ رکھنا چاہوے گھر چ سیکیورٹی واسطے یا بچیاں واسطے، اوہدے واسطے وی پرفیکٹ آ۔ اور سب توں وڈی گل آ دوستو کہ ایج ماشاءاللہ بڑی پرفیکٹ آ کہ بالکل چھوٹے نہیں بچہ کہ پالنا مشکل ہووے۔ ایہہ تسی دیکھو ماشاءاللہ آئیز کلر، کناں دی گولائی، بالکل پتلی تے لمبی دم۔ تے گل کر رہے سی آپاں، جے کوئی دوست گھر چ رکھنا چاہندا ہووے تد بہتر آ، پلی پلائی فیمیل آ۔ جے کوئی شکار دا شوق رکھدا ہووے تے اوہدے واسطے وی بڑی پرفیکٹ ایج آ کہ آسانی نال اوہ شکار تے لا سکدا ایہنوں۔ تے جے کسے میرے ویر دا شوق ہووے بریڈ کران دا کہ میں ایہنوں پرچیز کراں تے لے کے توں اگے بچے لے کے سیل کراں، تے اوہدے واسطے وی ایہہ اچھی فیمیل ہیگی آ۔ آئیز کلر دیکھ لو، یلو کلر دیاں آئیز نیں، بالکل گول کن آ۔ 3 مہینے دی عمر ہوئی اے ایہدی۔ تے ماشاءاللہ ایکٹو بڑی اے، بہت زیادہ ایکٹو آ تے صحت مند آ فیمیل۔ تے ایہہ ارسلان بھائی دوستو، اج تہاڈے واسطے بڑے دوستاں دی ڈیمانڈ تے اصرار کرن توں بعد، کافی دوست واٹس ایپ تے میسج کردے سی، "بھائی پوائنٹر چاہیے، پوائنٹر چاہیے۔" تے میل تے دوستو نہیں ملیا، بہرحال ایہہ فیمیل ملی جے۔ ایہہ میرا ویر چیک کر لوو۔ تے ایہہ فیمیل اپنے کول فیصل آباد آ چکی اے، اپنے کول کھڑی اے۔ جے کوئی دوست فیصل آبادوں آ کے لے جانا چاہوے، موسٹ welcome. Faisal آباد میری رہائش آ، تسی آ کے لے کے جاؤ۔ جے کوئی ساڈا ویر بھرا کہندا کہ جی میں اپنا آ نہیں سکدا ارسلان بھائی، تے کارگو کرنی اے، تے کارگو دے چارجز تہاڈے ہون گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں پہنچا وی دیواں گے۔ جس طرح کہ کچھ میرے ویر پہلے ویڈیوز ویکھدے ہونے نیں، کچھ نویں ساڈے چینل تے آن گے، یا جیہڑے دوست آئے نیں، اوہ پہلے تے ساڈے چینل سبسکرائب کر دین تے نال ہی گھنٹی دا آئیکن دبا دین، تاکہ ہر نویں آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچ جاوے۔ تے نویں آن والے دوستاں نوں ایہہ ہے کہ جناب تسی بے فکر ہو کے رابطہ کرو۔ انشاءاللہ پاکستان چ تہانوں پنجابی شوق واحد چینل ملے گا، جیہڑا پوری ذمہ داری نال کم کردا جناب۔ جانور لے کے وی آئی دے نیں، خریدی دے وی نیں، سیل کری دے نیں، اور بڑی ہی ذمہ داری نال تہاڈے واسطے، دوستاں واسطے کارگو کر کے آئی دے جا کے، ٹھیک ہے۔ تے باقی جے کوئی ہوم ڈلیوری لینا چاہوے تے اوہدے گھر وی چھڈ کے آئی دا وا، اوہدے اسی پیسے الگ لئی دے آ۔ باقی میرے دوستاں دا اچھا شوق کروان واسطے تہاڈا ویر حاضر، نمبر اپنا سکرین تے چل رہیا ہوندا، رابطہ کرو تسی۔ جانور سیل کرنا یا تسی پرچیز کرنا، مطلب کہ تسی ویچنا چاہندے ہو، فیر وی تسی میرے نال رابطہ کرو، اسی تہاڈے کول خرید لواں گے۔ بچے ہون تہاڈے کول اچھی نسل دے، وڈے کتے ہون، تے جیہڑا کوئی سانوں اچھی سمجھ لگیا ساڈی، اچھا ریٹ بنیا اپنا، تے انشاءاللہ تعالیٰ تہاڈے کول خرید وی لواں گے۔ جے کوئی دوست کہندا کہ ارسلان بھائی، اسی اپنا تہاڈے کول پرچیز کرنا چاہندے آں جانور، تے انشاءاللہ تہانوں اوہ وی مل جائے گے دوستو۔